سبسكرايب نياز علي بابا Prakash and Naresh Kumar. Bhau Gulasan Changa, Dami and Changa. I'm a lot of Kamari. I could tap with the delicate. Oh, Gora, Sunday, you can lemon the moon. I got a day under the moon. مجھے مبو جے گوٹھ میں کیڑی رونقاں کیڑی سواں او رگو رستن تے یوں کلم جمو اے گھر دے انڑ تے سرن مو جتھے گل پیا ہوا میں لڈل یو گوٹھ وعدے بھر جو دل وی گھڑی کن سا کھنو پت دے جڑوان نائے گھنو جتھے پکھی تا اڈے رو جوش گبول میرپور ساکرے کا بابول محمد گبول با یعقوب گبول ادا محمد خان گبول آج کی چھاپے تھے بوٹ وے جو اتائی گبول تے جو توں جو جانی تو تو سملے بوٹ وے جو اتائی گبول تے جو جانی جمال منل یو گوٹ ود بر جو دل وے گھڑی کن سا کھنو پت وے جڑو آن نائے گھنو جتے پکھی تا اڑی